ਇੱਕ ਜਨ ਦੇ ਆਏ ਕੁੱਲ ਜਨ ਦੇ ਆਏ ਜਿਵੇਂ ਗੁਜ਼ਰੇ ਪਾਕ ਸਜਾਦ ਵੀ ਏ ਇਨ ਕੈਦ ਜਵਾਨੀ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰੀ ਜਿਵੇਂ ਗੁਜ਼ਰੇ ਪਾਕ ਸਜਾਦ ਵੀ ਏ
Thank you.
रहा था
وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاك تو ان وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صلي على محمد وعلى محمد وعجل فرج آل محمد میرا مالک و خالق جناب محمد مصطفیٰ دی نبوت دا واسطہ پاک علی بادشاہ دی ولایت دا واسطہ پاک سیدہ دی عصمت دا واسطہ جناب حسن حسین علیہ الصلوۃ والسلام دی امامت دا واسطہ امام علی زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ قادم دی امامت دا واسطہ علی رضا محمد تقی علی نقی حسن عسکری بارہویں آقا سرکار دی امامت دا واسطہ میرا لائے آزاداری اے جڑے تیرے دربار سروں ننگے کھڑے ہیں جنہ نے جس طریقے دے نال وی آزاداری وچ حصہ لیا لنگر نیاز دے وچو سبیل کرائیے جنہ نے آزاداری شمولیت کی تے میرا اللہ امام زمانہ سیدہ دے حق دعوت تے منظور و مقبول فرماؤ اور تڈا تا قیامت آباد و شاد فرماؤ من جملہ دعا قبول پواسے حضرت علی و بتول اللہم صلی علی محمد و آل محمد.